فرمایا نی سکینہ عباس وعدہ کردہ پانی لے کے آئے گا گھوڑے نو دوڑایا جدو فرات دے کنارے پہنچے نے پانی بھرن واسطے پانی دا چلو اٹھایا تے پین لگن وفائے نو آنے لے حضرات دی وقار جیڑا پانی پین لگیا وفاداری نبھائے انہوں عباس آندر جدو ہوٹھاں دے قریب آندہ تے وفا کہندی عباس جے پی لے گا قیامت دارے دل سید زادیاں کل کی میں منہ بھی کھائے گا پانی تھلے چھٹ گیا میرے عباس پہلے علی دیاں دیاں پین گیا پھر اسی پین آئے اپنے گھوڑے دی باغ ڈھلی کی دیئے فرمایا تو تے پی لے وفادارہ دے جانور بھی وفاداروں دے زبان حال نال گھوڑا کر دائے مولا کہ تسی وفادارو میں بھی علی دے گھرانے دا وفادارا گھوڑے نویڑ لائی مشک لے کے جدو خیمیاں وال چلے لے حضرات دی وقار اور مولا عباس تے نا تے لوگاں نو دودھ پلان والے ہو ذرا ویکھو تے صحیح تلوار کٹی ہوئی ہے کوئی کوفی ڈردا نیڑے نہیں ہوگا علی دے شیر جے آندے نے جے پانی اپڑ گیا تے بڑا کم خراب ہوئے گا کہندے نے پانی نہ جان دا ایکو طریقہ تیرہ دا ملا دیو ایک اکلا شیر علی دا تے دشمن سجے کھپے خیمے وچو بی بی زینب تے پئی ویر عباس نو سدے آ جاوے ویرا آ جاوے ویرا اسا پانی پی پی رجے حضرات دی وقار ایک شکی اگے ودیا انہیں تیر چلایا مشک تیرہ نال چھلنی ہوئی جدو پانی تھلے گریا عباس نے پانی نہیں ویکھیا اندر مولا کیلی کو بولت دیو میں پانی لے کے اپڑ جاتا مشکا تج پھڑ لئیے گھوڑا دوڑان دے پہنے ایک ملون کے ودیے جس ہاتھ تج مشک انہیں تلوار دا وار کیتا ہے بازو کٹ گیا عباس نے مشک دوجی ہاتھ تج پھڑ لئی جدو دوجا بھی کٹ گیا مشک اپنے نندہ مبارکہ نل پھڑی ہوئی ہے کہنے مالکہ نبی دیال دی ڈوکری بڑی دیتی ہے عباس اور کچھ نہیں مگدا بس پانی اپڑ جائے میں سکینہ نل وعدہ کر کے آیا سا حضرات نندہ نل مشک لے کے گھوڑے نو ہیڑ لاندل تیرہ نل مشک چھلنیوں کے پانی کربلا دی رہتے بے گیا ہے صرف مشک نہیں پانی نہیں عباس بھی گرے لے سارے شہیدانے گرن تو بعد حسین لو ساد مارے آئے کلی عباس دی شہادت وکھری ہے جڑا گرے آئے ساد نہیں ماریا پاک حسین آپ پہ آئے لے فرمان دے روئے میرا عباس سارے نے ساد مارے آئے گرن لگیا تو کیوں نہیں ماریا بول گیا دے مولا سارے نو خیمے لے گئے ہو عباس نو نال جایا جے کیوں میرا ویر عباس فرمایا سونیا میں سکینہ کل کڑے بوندر جاسا جڑی برتن پھد کے اڑیک دی پئی ہے میرا چاچا تے کسے کولو نہیں ہردا میرا چاچو تے کسے کولو نہیں ڈردا میرا چاچو کسے کولو نہیں ہردا جڑی خیمے برتن پھد کے کھلوتی ہے میں کیڑا منہ لے کے دے کول جاسا سونیا میری آخری خواہش ہے مینوں خیمیاں وچ نال جایا جے اج بھی تاریخ کربلا دی گواہ سارے کربلا دے شہیداں دیاں میتاں ایک جا تے روزے کٹھے نے کربلا دے اس شہید دی مزار سارے تو وکھری تے دور ہے صدیاں گزر گئیاں نے سید زادی دا حیا جے وی عباس نو ماردا